جس تھی نے اپنے باپ دے دہلیز دے اندر رہ کے 24-25 سال گزارے نے آج تیرے گھر دے اندر آ گئی ہے انہوں ایڈجسٹ ہون لگیاں کو سال 6 مہینے تے لگنے نے نا انہیں آندیاں تے تیرے اشاریاں تے نہیں چلنا انہوں کو تیرے گھر دا ماحول سمجھن لگیاں تیری سوچ فکر سمجھن لگیاں کچھ تے وقت لگے گا بلہ میں نے ایک بھائی نے گل سنائی ایک بندہ انہیں جناب شادی کیتی ہے کوئی یتیم عورت خرید کے نا وہ دن نکاح کر لئے تے گھر دے اندر کو 8-10 افراد نے جدہ دل کر دے اس بہو نو مارنا شروع کر دیندہ ہے کدی شورا مارن لگ جاندہ ہے کدی ساس مارن لگ جاندی کدی دیور مارن لگ جاندے نے کدی نندا مارن لگ جاندیاں نے اللہ دی قسمیں اے جڑا ظلم دا بازار گرم ہوندہ ہے نا غریب تیاں نو دھیان نال ویایا کرو اور اے سوچ کے ویایا کرو اسی جتے بیٹیاں دا رشتہ کر رہے ہیں اے رشتہ کسی انسان نال کر رہے ہیں یا درندے نال کر رہے ہیں ایک گلہ اپنے ماں پیاں نو نہیں دس دیاں کہ تے میرے ماں باپ پریشان نہ ہو جان لیکن ظالموں ایک گل یاد رکھیا جے اس ظلم دا بازار گرم کرن والے ہو اس بیٹی نو مارن لگیاں ایدہ باپ تے نہیں ویکھ رہا ہوندہ ایدی ماں تے دے پرا تے نہیں ویکھ رہے ہوندے تسی جو بھی کر دے جے اللہ تواڈی آپ نگرانی کر رہے ہیں خصوص بیوی اپنے خامد واسطے سکون ہے تے ایک کہندہ ہے جدوں دیئے میرے گھر دے اندر آئیے مینوں سکون ملیا قرآن کہندہ ہے بیوی کی ہے ایک کہندہ ہے مینوں سکون ہن دسو غلط کون ہے قرآن دا تے ایک لفظ سچ ہے قرآن کہندہ ہے بیوی سکون ہے تو ایک کہندہ ہے میں بے سکون ہاں قرآن کہندے میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے اے بازار دے اندر محبت لبدا پھر دے 14 فروری دا دن تلاش کر کے محبت لبدا پھر دے جنہیں دن نعمت رب تعالیٰ دی اے میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے جنہیں بارش رب دی نعمت ہے اے میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے تے خامد بیوی والی نعمت دی ناشکری کر رہی ہے تے بیوی خامد والی نعمت دی ناشکری کر رہی ہے ایک کہندہ ہے عورت پیر دی جتی پائی پائی نہ پائی تے بیوی بھی کئی اڈیاں کاریاں آئیاں کہندیاں نے تیرے ورگے بڑے ویکھے نے ہیں اے بھی اللہ دی دیتی ہوئی نعمت دی نہ قدری کر رہی ہے اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے اس بزم کے مہمان خطیب اسلام محبوب عوام خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب بسم اللہ الرحمن الرحیم وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا فَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا وَكَانَ رَبُّكَ قَدِيرًا او كما قال الله تعالى في مقام آخر ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون بن کے تاریکیوں میں ضیاء آ گئے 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 مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ اوے بچیو اوے بن کے تاریکیوں میں ضیاء آ گئے مصطفیٰ
مصطفیٰ مصطفیٰ آ گئے اور گود میں ان کو لے کر کہیں سعدیہ گود میں ان کو لے کر کہیں سعدیہ دیکھیے حسن کی انتہا آ گئے دیکھیے حسن کی انتہا آ گئے مصطفیٰ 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 آ گئے اور اب کسی بھی نبی کی ضرورت نہیں اب کسی بھی نبی کی ضرورت نہیں کیونکہ اب خاتم الانبیاء آ گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے خوشی دے موقع تے اس تقریب سعید دا اہتمام کیتا گیا ساڑی اس مسجد دے امام مولانا محمد حنیف شاہ حافظہ اللہ انہاں دے صاحبزادے دی شادی نکاح دے موقع تے اس پروگرام نو ترتیب دیتا گیا اللہ رب العالمین ساڑھے اس بھائی دی آن والی زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے دو خاندان آپس دے اندر کٹھے ہون واسطے جا رہے ہیں اللہ انہاں دونوں خانداناں نو آپس دے اندر اتفاق اتحاد نہ رہن دی توفیق عطا فرمائے کچھ نوجوان بار بیٹھے نے بزرگ پاویں بیٹھے رہو نوجوان اگے تشریف لے آؤ تے جڑے پیچھے نوجوان بیٹھے نے اگے آ جو ہے بچے شرارتاں کری جاندے اور بیٹا علیحدہ علیحدہ ہو جو الگ الگ ہو جو وکھرے وکھرے ہو جو میرا پتر اے بچے دا خیال کرو یہ ٹک نہیں رہا ان کو مسئلہ ہے بیٹھا رہن دے کچھ نہیں کہنا کچھ نہیں بیٹھا رہن دے حضرات ماشاءاللہ میرے تو قبل تسا حباب نے قرآن پاک دی تلاوت بھی سماعت فرمائی حمد و نعت بھی سماعت فرمائی برادر اکبر حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب سماعت کیتا میرے بعد ساڑھے معزز مہمان خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ انہاں دا خطاب عام ہوئے گا اللہ تمام علماء کرام دا بیان کرنا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے قرآن پاک دی سورۃ الفرقان دی آیت نمبر 54 اور سورۃ الروم دی آیت نمبر 21 تو احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی انہاں دونوں آیات دے اندر سورہ فرقان دی آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے بندے دے سسرالی اور نسبی رشتیاں دا تذکرہ فرمایا اور سورۃ الروم دی آیت نمبر 21 دے اندر اللہ تعالیٰ نے میاں بیوی ایک دوسرے واسطے 3 نعمتاں نے او بیان کیتیاں حضرات ساڑھے معاشرے دے اندر صرف سمجھا جاندہ ہے کہ ایک عورت تے ایک مرد دا نکاح ہویا ہے لیکن اگر سمجھا جائے اس جوڑے دے نال بڑے سارے رشتے وابستہ ہیں یعنی اس جوڑے دی وجہ کر کے اللہ تعالیٰ نے نسل انسانیت نو آگے بڑھا ہے جس طرح اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا فرمایا اے لوگو
اللہ کو ڈر جو جنہیں تانوں ایک جان تو پیدا فرمایا، یعنی حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا، پھر حضرت آدم علیہ السلام دی پسلی دندروں حضرت حوا نو پیدا فرمایا، پھر انہاں دا جوڑا بنایا۔ اللہ فرماتے نے اس جوڑے دندروں بڑے سارے مرد بڑیاں ساریاں عورتاں پیدا کیتیاں۔ مطلب اے جڑا میاں بیوی دا رشتہ ہے نا، یہ بڑا اہم رشتہ ہے۔ اے دی وجہ کر کے، اے جوڑے دی وجہ کر کے اس جوڑے نو اللہ جڑی اولاد عطا کر دے، اس اولاد دے ننیالی اور ددیالی رشتے بن دے نے۔ یورپ چلے جو اوتھے ایک کوئی تصور نہیں، نہ کسے چاچے دا پتہ، نہ تائے دا پتہ، نہ دادگیاں دا پتہ، نہ نانکیاں دا پتہ۔ اے اسلام دا نظام نکاح ہے جدے اندر حیا بھی ہے اور رشتیاں دا تقدس بھی ہے۔ حضرات اللہ تعالیٰ نے نسبی رشتے دا بھی ذکر کیتا ہے، سسرالی رشتے دا بھی ذکر کیتا ہے۔ میں بڑی اہم گزارشات کرنا چاہنا، ساڑھے معاشرے دے اندر سوریاں والا جڑا رشتہ ہے نا، انہوں گالی سمجھیا جاندہ ہے۔ کیوں جی یہ جی ہے نا، کسی نو کئی بندے نا گال دے طور تے کہندے نے او ساڑیا، یہ جی ہے نا، یعنی یہ رشتہ عزت والا سی، اسی انہوں بطور گالی استعمال کرنے ہیں۔ یہ ایڈا مقدس رشتہ ہے۔ اللہ دی قسم مولانا عبد المجید سودروی رحمت اللہ تعالی انہاں اپنی کتاب سیرت رہبر کامل دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت ایک واقعہ نقل کیتا ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ، تھکے تھکے لگ رہے ہو ہیں، ٹائم ہلے تک 11 بھی نہیں بجے، تواڈے 12:30 بج گئے ہیں، ذرا بیدار ہو کے ہوشیار ہو کے ٹیک چھڈو یار۔ تانوں ویکھ کے مینوں لگدا انہاں نوں سستی پئی، تھوڑے تھوڑے لاگے آ جاؤ، اللہ تانوں برکت دے، قریب آ جاؤ، لاگے آ جاؤ، اللہ تانوں سلامت رکھے، تواڈیاں جوانیاں چ برکت فرمائے۔ میں واقعہ سنان لگیا سا، اے جڑا سسرالی رشتہ ہے نا، یہ بڑا عزت والا رشتہ ہے۔ نبی پاک علیہ السلام ایک دن گھر تشریف لے کے آئے، سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اپنی بہن دے گھر حضرت ام حبیبہ رملہ بنت ابی سفیان رضی اللہ تعالی عنہ مومنہ دی ماں اما ام حبیبہ اپنے گھر دے اندر اپنے حجرے دے اندر تے انہاں دا ویر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نوں ملن واسطے آئے تے بہن بھرا دوویں کٹھے بیٹھے سن، گلاں کر رہے سن تے بڑیاں محبت دیاں کو گوڑیاں گلاں ہو رہیاں سن۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے ام حبیبہ لگدا ہے تینوں معاویہ نال بڑا پیار ہے۔ سونیا کیڑی بہن نوں بھرا نال پیار نہیں ہوندا، معاویہ مینوں بڑا چنگا لگدا ہے۔ نبی پاک فرماندے نے ام حبیبہ جویں تو معاویہ نال محبت کرنی ہے ایویں میں محمد بھی محبت کرنا صلی اللہ علیہ وسلم۔ حضرت امیر معاویہ نبی پاک علیہ السلام دے رشتے دے اندر کی لگدے نے؟ ساڑے۔ ساڑی بولی دے اندر کی لگدے نے؟ ساڑے۔ نبی پاک نے اس رشتے نو عزت دیتی کہ نہیں؟ رشتے نو عزت دیتی کہ نہیں؟ احترام کیتا کہ نہیں؟ اللہ اکبر اللہ، یہ دے تو پتہ چل دے یہ رشتہ عزت والا ہے، احترام والا ہے۔ اس واسطے رشتیاں دا احترام اسلام نے سکھائے۔ اے جڑی میں آیت پڑھی ہے سورہ فرقان دی آیت نمبر 54، یہ دے تو پچھلی آیت اللہ تعالیٰ نے یہ دے اندر او دو پانیاں دا ذکر کیتا ہے جڑے دو سمندر کٹھے ہوندے نا، فرمایا ہاذا عذب مفرات وہاذا ملح اجاج، فرمایا ایک پانی ہے جڑا بڑا ہی مزیدار ہے اور ایک پانی ہے جڑا بڑا کھارے ہے، کھارے پانی دا تے مٹھے پانی دا اللہ تعالیٰ نے کٹھیاں ذکر فرمائے۔ تے او جڑا پانی ہے نا، مٹھا پانی اپنی جگہ تے رہندے تے کھارا پانی اپنی جگہ تے رہندے، آج تک مکس ہویا ہے، مکس ہویا۔ اللہ تعالیٰ نے اگے سوریاں دا تے نسبی سسرالی اور ددیال ننیال دے رشتیاں دا ذکر کیتا ہے۔ رب تعالیٰ کیوں دسنا چاہتے ہیں؟ میں اس انہاں دونوں آیات نا بڑا غور کیتا کہ میں بڑا سوچ رہا سا کہ پہلے اللہ تعالیٰ نے مٹھے تے کھارے پانی دا ذکر کیتا ہے تے اگے سوریاں دا تے پیکیاں دا ذکر کیتا ہے، گل کی ہے؟ اللہ دسنا چاہتے ہیں سسرالی رشتے دا بھی احترام ضروری ہے اور اے اپنے ماپیاں والے رشتے دا احترام بھی ضروری ہے۔ جی میں وہ مٹھا تے کھارا پانی آپس دے اندر نہیں مل دے نا،
ایویں تسی انہاں رشتیاں نو آپس دے اندر گڑبڑ کر کے تے ایک دوسرے دے رشتے دی پہچان ختم نہیں کرنی. جیڑا احترام سسرالی رشتے دا او احترام انہاں نو دینا ہے. جیڑا ماں باپ والے رشتے دا احترام ہے, بھیڑاں بھراواں والے رشتیاں دا احترام ہے, او اوویں انہاں نو احترام دینا ہے. آئیے توجہ کرنا, اے جدو بندہ انہاں رشتیاں دی پہچان کر دے پھر اللہ دی رحمت نال گھر بندے دا جنت بن جاندا ہے, گھر سکون بن جاندا ہے, گھر محبت بن جاندا ہے, گھر رحمت بن جاندا ہے. میاں بیوی ایک دوسرے واسطے نعمت بن جاندے نے, میاں بیوی ایک دوسرے واسطے اکھاں دی ٹھنڈک بن جاندے نے. لو سنیا جی اللہ دا قرآن, اپنا امام تازہ کرنا. رحمت کائنات جناب محمد, بولو ذرا صلی اللہ, سارے بولو صلی اللہ, ہمت کرو یار صلی اللہ. تو اسی سارے آپ بولنا ہے تو میں اگے چلنا ہے, ٹائم آج میرا کھلا ہے تے تسی بولنا ہے تے میں تقریر اگے چلانی ہے. ایک باری سستی لا کے نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھو. ساجی بیس بالکل بند کر دیو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک نے سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا فَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا وَكَانَ رَبُّكَ قَدِيرًا. فرمایا وہ ذات جن نے انسان نو بشر نو پانی تو پیدا کیتا پھر ایدے نسبی تے سسرالی رشتے بنائے. فَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا, فرمایا نسبی رشتہ بنایا, سسرالی رشتہ بنایا. یہ تھے نبی پاک نے السلام دا ایک فرمان پیش کراؤ. نبی پاک فرما دینے کل قیامت والے دن سارے نسبی تے سسرالی رشتے ختم ہو جانگے. میں محمد دا رشتہ سسرالی رشتہ بھی قائم رہے گا تے نسبی رشتہ بھی قائم رہے گا. یعنی نبی پاک نے السلام دے جتنے بھی نسبی رشتہ دار جنہ کلمہ پڑھیا ایمان لے آندہ قیامت والے دن میرے پیغمبر دے نال ہونگے. یہ بھی نبی پاک نے السلام دے سسرالی رشتیاں دے اندر جنہ جنہ ایمان لے آندہ نبی پاک نے السلام دے نال ہونگے. اللہ اللہ توجہ کرنا, یہ آیا مبارکہ پڑھم دا مقصد دے وے رشتیاں دی پہچان کیجئے, رشتیاں دی قدر کیجئے, اپنے گھر نو سکون بنائیے, رحمت بنائیے, محبت بنائیے, اپنے میاں بیوی نے ایک دوسرے واسطے اکھاں دی ٹھنڈک بنائیے, میاں بیوی ایک دوسرے واسطے نعمت بنائیے. جدو رشتیاں دی پہچان ہو جاندی ہے رشتہ طے کیتا جاندے. اللہ فرماندے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. اللہ فرماندے نے میاں بیوی دا جوڑا میریاں نشانیاں وچوں نشانی ہے. اسی انہاں نو اکو جنس وچوں جوڑا بنایا, یعنی جس جنس دا مرد ہے اسے جنس دی عورت ہے. فرمایا جوڑا بنایا اللہ دی کا دے واسطے. فرمایا بیوی اس واسطے بنائی ہے لتسکنوا الیہا, تاکہ سکون حاصل کیتا جائے. میاں بیوی دا جوڑا ایک دوسرے واسطے سکون ہے. معذرت دے نال غصہ نہ کرنا, میں کڑوی گل کر لگا ماں, برداشت کرنا جے تے دھیان کرنا جے. اللہ فرماندے نے میاں بیوی تے بالخصوص بیوی اپنے خامد واسطے سکون ہے. تے ایک کہندا ہے جدوں دی میرے گھر دے اندر آئیے مینوں سکون ملیا. انجی ہے نا, کہندا جدوں دی میرے گھر آئیے مینوں سکون. قرآن کہندا بیوی تے ایک کہندا مینوں سکون. قرآن کہندا ہے بیوی کی ہے, ایک کہندا ہے مینوں سکون. ہن دسو غلط کون ہے؟ قرآن دا ایک ایک لفظ سچ ہے, قرآن پاک دا ایک ایک لفظ حق ہے. قرآن پاک لا رہی بفی, قرآن پاک دی زیر زبر دے اندر بھی شک. ہن قرآن کہندا ہے بیوی سکون ہے تے ایک کہندا ہے میں بے سکون ہاں. گل کی انشاءاللہ
اس سوال دا میں جواب دیاں گا اینڈ تے جا کے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ازواج لتسکنوا الیہا بیوی اس واسطے بڑھائیے تاکہ سکون حاصل کیتا جائے پھر فرمایا وجعل بینکم مودۃ ورحمہ پہلے کلی بیوی دا ذکر ہو رہا سی ہن خامن دا بھی نال اللہ نے ذکر ملا لیا فرمایا وجعل بینکم مودۃ ورحمہ فرمایا میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے ایک دوسرے واسطے رحمت بھی نے اللہ آج ساڑھے کرام دے اندر رحمت بھی کوئی نہیں آج ساڑھے کرام دے اندر محبت بھی کوئی نہیں قرآن کے اندر میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے ایک بازار دے اندر محبت لبدا پھر دے ایک کالج دے دروازیاں دے گے محبت لبدا پھر دے ایک چوکاں چرستیاں دے اندر محبت لبدا پھر دے ایک 14 فروری دا دل تلاش کر کے محبت لبدا پھر دے اللہ فرماندے نے تیرے گھر دے اندر تیری بیوی تیرے واسطے محبت ہے خامد نو کیا جا رہی ہے بیوی نو کیا جا رہا ہے تیرا خامد تیرے واسطے محبت ہے تیری بیوی تیرے واسطے رحمت ہے تیرا خامد تیرے واسطے رحمت ہے اللہ نہ ساڑھے گھر دے اندر سکون ہے نہ محبت ہے نہ رحمت ہے اور دی وجہ کے آگے آئیے میں حدیث پاک پڑھ لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا تن کے غل مرات لاربعین والی مالی گا والی جمالی گا والی حسبی گا والی دینی گا نبی پاک فرماندے نے عورت دے نال 4 وجہ کر کے نکاح کیتا جاندے اودا مال ویکھ کے جمال ویکھ کے حسب ویکھ کے دین ویکھ کے آپ فرماندے نے 4 چیزاں چ انتخاب کرنے تے دین دا انتخاب کرنے تے آپ فرماندے نے اگر دین دا انتخاب نہ کرو گے تاری بات یادا کا تاری بات یا اے میرے پیغمبر دی بد دعا ہے جڑا بندہ رشتہ کرم دے معاملے دے اندر دین نو ترجیح نہیں دیندا او نہ سکون حاصل کر سکدا ہے نہ محبت حاصل کر سکدا ہے نہ رحمت حاصل کر سکدا ہے اللہ دا قرآن کہندے میاں بیوی ایک دوسرے واسطے سکون بھی نے محبت بھی نے تے رحمت بھی نے تے جڑا بندہ نبی پاک فرماتے نے دین دا انتخاب نہ کرے تاری بات یادا کا او خاک ہی چھاندا رہے گا اینڈی بے سکون رہے گا آج ساڑھے معاشرے دے اندر رشتیاں دا انتخاب کر لگے ہاں دین نہیں ویکھیا جاندا دنیا ویکھی جاندی ہے دنیا نو ترجیح دیتی جاندی ہے نا میرے ویر اگر سکون چاہنے پھر انتخاب دین دا کرنا پینے اگر محبت چاہنے انتخاب دین دا کرنا پینے اگر رحمت چاہنے انتخاب دین دا کرنا پینے لو میں چند مثالاں پیش کراں کیڑی بیوی کیڑا خامد ایک دوسرے واسطے سکون ہے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ تجیبات آگرہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے ایک دن نبی پاک نے الصلوۃ والسلام گھر تشریف لے کر کے آئے میں چرخہ کت دی پیاں نبی پاک نے الصلوۃ والسلام نے آ کے اپنی جوتی نو ٹانکا لگانا شروع کر دیتا میرے پیغمبر اپنے جوتے نو ٹانکا لگا رہے نے اس دوران نبی پاک نے الصلوۃ والسلام دی پشانی تے پسینہ آ گیا نبی پاک دی زوجہ محترمہ فرما دیا نے میریاں نظران چرخے والوں ہٹ گئیاں نے تے محبوب دے مکھڑے تے چلیاں گئیاں نے آپ دا رخ انور ویکھن لگ گئیاں فرما دیا نے میں چرخہ قطنا بھول گئیاں محبوب علیہ السلام دا مکھڑا ویکھی جا رہیاں کیونکہ اللہ نے نبی پاک نو بڑھائی ایڈا سونا ہے میرے پیغمبر نو بڑھائی ایڈا خوبصورت ہے اے آمینہ مائی دالال تے کڈا سونا بال ویکھیا اچھی کو تھوڑی جی ہمت نال کہو آمینہ مائی دالال تے کڈا سونا بال ویکھیا آمینہ مائی دالال تے کڈا سونا بال ویکھیا ساگ بے غسن و جمال تے کڈا سونا بال ویکھیا ساریاں دائیاں مکے آیا سمجھ یتیم نچایا صدقے گلیمہ جس چم چم سینے لایا
چم چم سینے لایا گھرانا خوشحال ویکھیا چم چم سینے لایا گھرانا خوشحال ویکھیا آمینہ مئی دا لال تے کڈا سونا لال ویکھیا صاحب حسن و جمال تے کڈا سونا بال ویکھیا جس شے نوں سونا ہاتھ چلاوے برکت پہندی جاوے جس شے نوں سونا ہاتھ چلاوے برکت پہندی جاوے چند نوں جے حکم ہو جاوے دو ٹکڑے گھوندا جاوے دو ٹکڑے گھوندا جاوے تے معجزہ کمال ویکھیا دو ٹکڑے ہوندا جاوے تے معجزہ کمال ویکھیا آمینہ مئی دا لال تے کڈا سونا بال ویکھیا اتنی سمجھے جو سمجھاواں او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے اچھا شادی دا موقع خوشی نال کو سبحان اللہ بجھے لگ رہے شادی دے موقع تے کنجرانوں ویک کے بڑے خوش ہوندے ہو نبی پاک دی ناز سن کے توڑے چہرے دی رونق کیوں موگی تیرا محبت سجاد چوکے کو سبحان اللہ لالا صدقے جاواں جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال استاد جی کھلے اس دل نال سون چلاو اللہ توڑے سون وچ برکت فرمائے کنجوسی چنگی نہیں ہوندی محبت نال سون چلاو اللہ توانو برکتاں نال نوازے جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال رتبہ جدا کمالے او آمینہ دا لال جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال منظر گسین بھول گئے ہے بال یقین بھول گئے منظر حسین بھول گئے ہے بال یقین بھول گئے بھولنا جنوں محالے او آمینہ دا لالے بھولنا جنوں محالے او آمینہ دا لالے ایک باری ذرا میرے نال مل کے پڑھو نا جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال ہمت کرو بولو بولو بولنا پڑا توانو جیڑا جگ تو بے مثالے او کیا بات ہے تُوہی جاگے ہو ہن میں تقریر شروع کر لینا جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال فلکاں فرشات میری امتی فلکات میری امتی فرشات میری امتی فلکات میری امتی ہر دم جنوں خیالے او آمینہ دا لالے رتبہ جدا کمالے او آمینہ دا لالے نبی پاک نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ فرما دیا نے میں نبی پاک نے صلاۃ و سلام دا رخ انور ویکھی جا رہیاں ایڈا سونا نبی پاک دا چہرہ صحابی کہندے نے سونیو گھر بیٹھے پریشان ہونے آ کے تواڈا مکھڑا ویکھی دے پریشانیاں مک جاندیاں نے دکھ بھول جانے تے نبی پاک دی زوجہ محترمہ فرماندیاں نے میں لگاتار نبی پاک دا چہرہ ویکھی جا رہی ہوں رحمت کائنات میرے وال مخاطب ہوئے آپ فرماندے نے عائشہ کی لگاتار ہی میرے وال ویکھی جانی ہے تے ماں دی عائشہ کہندیاں نے محبوب جی اج تے تسی سونے بہت زیادہ لگ دے پے ہو ویسے ہی اللہ نے بڑا سونا بنایا لیکن جدوں نبی پاک نو پسینہ آمدا آپ دا غسل
حسن دوبالا ہو جایا کردا اما عائشہ کہندیاں نے سونےو اج تانوں ویکھ کے مینوں عربی دا شاعر یاد آ گیا اما جی عائشہ نبی پاک فرماندے نے عائشہ وہ شعر ذرا مینوں بھی پڑھ کے سنانا ماں عائشہ نے میرے پیغمبر دے سامنے وہ عربی شاعر دے شعر پڑھے نے ادھر شعر مکمل ہوئے نبی پاک علیہ السلام نے اپنا جوتا زمین تے رکھے آؤ ماں جی فرماندیاں نے رحمت کائنات میرے وال چل کے آئے میرے سر تو پکڑے آؤ میری پیشانی تے بوسا دیتا آپ فرماندے نے عائشہ جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد دے کلیجے وچ ٹھنڈا پا دتیاں نے اللہ اللہ انج دے میاں بیوی ایک دوسرے واسطے سکون ہویا کر دے نے ایتھے ساڈا اے حال ہے بیوی خامد وال ہور نظراں نال ویندی ہے تے خامد بیوی وال ہور نظراں نال ویندا ہے گھر دے اندر نفرتاں گھر دے اندر لڑائیاں گھر دے اندر جھگڑے گھر دے اندر فساد جتھے فساد ہوئے اوتھے سکون نہیں ہوندا جتھے جھگڑا ہوئے اوتھے سکون نہیں ہوندا جتھے جناب ایک دوسرے دی عزت نوں اچھالے آ جائے اوتھے سکون نہیں اللہ تعالیٰ نے میاں بیوی نو ایک دوسرے دا لباس آکی ہے وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ ایک دوسرے دے حقوق برابر بیان کیتے نے لباس آکی ہے هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَكُمْ فرمایا میاں بیوی ایک دوسرے دا لباس نے تے لباس جدوں پہندا بندہ بندے دا جسم چھپا دیتا جاندے بندے دے جسم دا اے جناب پردہ بن جاندا لباس جویں اے کپڑے بندے دے جسم نو چھپا لیندے نے ایویں میاں بیوی ایک دوسرے دے عیب تے چھپا لیندے نے انہاں دے عیباں نو جناب اچھالیا نہیں کردے اے بیوی اپنے خامد دیاں گلاں غیبتاں چگلیاں اپنے ماپیاں دے سامنے نہیں کردی اور خامد اپنی بیوی دیاں گلاں اپنے جناب ماپیاں دے نال نہیں کردے بلکہ آپس دے اندر ایک دوسرے دا لباس نے ایک دوسرے دا پردہ نے اللہ جدوں بندہ اس حق نو سمجھدے کہ میری بیوی میرا پردہ ہے جدوں عورت سمجھ دیئے میرا خامد میرا پردے پھر اللہ دی قسم دکھ ہوئے سکھ ہوئے بیوی اپنے خامد دا ساتھ دیا کر دیئے بیماری دی غالت دے اندر تنگی دی غالت دے اندر پریشانی دی غالت دے اندر کئی ایسے بندے جاننا ماں اللہ تعالیٰ نے بڑیاں دولتاں عطا کی دیاں جناب انہاں دو تین چار شادیاں کر لیاں اللہ دی طرفوں ازمائش آئی امتحان آیا تے جڑیاں عورتاں نے دولتاں دی وجہ کر کے شادی کیتی سی چھوڑ کر کے چلیاں گئیاں اللہ دی قسم جڑی خاندانی عورت ہوندی ہے اپنے خامن دی گھر خال دے اندر وفادار رہندی ہے اپنے خامن دا ساتھ دیندی ہے ویکھیاں نہیں اماں خدیجہ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک نے السلام دا ہر موقع تے ساتھ دتے دکھ آئے نے پھر بھی نبی پاک دے نال سکھ آئے نے پھر بھی نبی پاک دے نال بھوک آئی ہے پھر بھی نبی پاک دے نال قدم قدم تے نبی پاک نے السلام دا ساتھ دتے جڑی میاں بیوی دا جڑے میاں بیوی دا ایسا آپس کے اندر سلوک ہے اوہی میاں بیوی ایک دوسرے واسطے سکون نے اگے اللہ فرما دینے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً فرمایا میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے اے کئی بندے کہندے نے جی مولوی ایویں روڑا پاندے رہندے نے ایویں جناب ویلنٹائن ڈے دی مخالفت کر دے نے اے محبت دا دن نے منانا چاہیے انہاں نو کی تکلیف ہے اے کیوں روک دینے میں کہنا میرے ویر سانو جس دین نے جس اسلام نے جس محبت تو روکیے وہ دے تو رکنا چاہیے اے جڑی محبت ہے نا کسے دی تھی بہن نو پھول پیش کرنا اے میرے تیرے اسلام دے اندر جائز کوئی نہیں اور جڑا اسلام میرا تیرا دین کسے دی تھی بہن نو پیڑی نظر نال ویکھن دی اجازت نہیں دیندا او دین کسے دی تھی بہن نو پھول دین دی کیویں اجازت دیندا ہے اور جڑا میرا تیرا دین ایک عورت نو حج واسطے مارم تو بغیر جان دی اجازت نہیں دیندا او دین کیویں انج دی محبت گرل فرینڈ تے بوائے فرینڈ دا ٹرینڈ کیویں برداشت کرے میں کہنا اسلام نے محبت کرم دا طریقہ دسیا تے محبت دے گھر دے اندر موجود ہے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے جڑا شادی شدہ ہون دے باوجود
بار محبت لبدا پھر دے اللہ دی قسم او دے نال وڈا نادان کوئی نہیں اسلام نے قرآن نے میرے پیغمبر نے دسے تیری جائز محبت تیری بیوی ہے بیوی واسطے جائز محبت او دا خامد ہے اس تو علاوہ اگر کوئی اور رشتے کے اندر محبت تلاش کرو گے پھر یقیناً ندامت ہے شرمندگی ہے تباہی ہے بربادی ہے اسلام نے اجازت دیتی ہے اس محبت دی اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے دسیا میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے کیویں محبت نے لو ایک مثال لیجئے میرے پیغمبر السلام دے صحابی بیان کر دینے ایک دن رحمت کائنات نے السلام دے کل مہمان آ گیا نبی پاک نے السلام فرما دینے کون ہے جڑا ساڑھے مہمان دی مہمان نوازی کرے گا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ نے نبی پاک دے مہمان نو نال لیے تے جا کے اپنی بیوی نو کہن لگے اللہ والیے نبی پاک دا مہمان آیا کچھ کھان نو گئے کہن لگیاں کھان نو تے ہے پر بچیاں واسطے فرماندے نے بچیاں نو بھوکا سلا دیو نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیو زمین تے سونے دا مہمان راضی ہو جائے گا عرشاں تے رب رحمان راضی ہو جائے گا ہن میاں بیوی دا آپس کے اندر اتفاق سلوک اتحاد خامن دی عزت بیوی دی عزت خامن دی عزت ایک دوسرے دی جناب عزت کرنے والے میاں بیوی میرے پیغمبر دے مہمان نو کھانا کھلایا واقعہ تو سن دے رہندے ہو اللہ تعالیٰ نے اس جوڑے نو ایسے پاگ لائے نے ایسے رنگ لائے نے فجر دی نماز میرے پیغمبر دے کولے ابو طلحہ نے پڑھی رحمت کائنات حضرت ابو طلحہ نو ویکھ کے مسکرا رہے نے حضرت ابو طلحہ کہندے نے سونےو کیوں پہ مسکران دے ہو آپ فرماتے ہیں ابو طلحہ زمین تے میں مسکرا رہا عرشاں تے عرشاں والا رب مسکرا رہا ہے رات والا تواڈا عمل ویکھ کے عرشاں والا رب عرشاں تے مسکرا رہی ہے تے کائنات دے رب نے قرآن نازل کیتے وَيُؤْسِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ فرمایا انہاں نوں آپ ضرورت ہوندی ہے اپنی ضرورت تے مسلمان بھائیاں نوں ترجیح دیندے نے قیامت تک قرآن سلامت رہے گا اس میاں بیوی دے کردار تے محبت دی داستان سلامت رہے گی اللہ اللہ اسی طرح اس آیا مبارکہ دے اگلے حصے دن اللہ فرماندے نے میاں بیوی ایک دوسرے واسطے رحمت وی نے کیویں رحمت نے سلسلہ تو صحیحہ دی روایت ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے السلام دے کسی صحابی نے کام کروا سے گھروں باہر گئے نے شام نو واپس آئے نا تے بیوی نو کہنے لگا اللہ والیے کچھ کھان نو گئے تے لے کے آنا گھر دے اندر کھان نو کچھ بھی کوئی نہیں کہنے لگی کھان نو تے کوئی چیز کوئی نہیں خامد نے بیوی نہ لڑائی نہیں کی تھی بلکہ واپس ٹر پیے ادھر جناب بیوی نے اپنے خامد نو بھکھیاں واپس جاندیاں ویکھیاں نہ حدیث پاک نے الفاظ نے اس اللہ والی نے اللہ تے سامنے ہاتھ چک لینے کہندی اللہم ارزقنا اللہم ارزقنا اللہ میرا یقین ہے رزق دین والا تو ہے اللہ رازق تو ہے اللہ چکی دے اندر دانے کوئی نہیں تندور دے اندر جناب آگ جلا دینیاں میرے بالک میں چکی دا پاٹ صاف کر دینیاں اتنا کچھ میں کر سکنیاں اللہ سونے رزق دین والا تو ہے اللہ روٹی کھلان والا تو ہے اللہ رازق تو ہے گھر دے اندر دانے کوئی نہیں اللہ دی قسم پکان نو کوئی چیز کوئی نہیں لیکن بی بی نے کس امید نال رب نو پکاری ہے کس توکل نال رب نو پکاری ہے ادھر دعا کی تھی کچھ دیر تو بعد خامد آیا کہنے لگا اللہ والی ہے میرے بعد کوئی کھانے دے انتظام ہویا کہ نہیں کہنے لگی آجو اللہ کو انتظام کر دے خامد نو بٹھا دیتے آپ جا کے چکی دا پاٹ ویکھیاں تے آٹے نال بھریا پیا ہے تندور ویکھیے تے بکرے دیاں چامپاں نال بھریا پیا ہے اللہ وجہ کیا گئے اللہ فرماندے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً
میاں بیوی ایک دوسرے واسطے رحمت نے، شرطیں وے دل پاک ہونے چاہیے نے، دل صاف ہونے چاہیے نے، خامد بیوی دا احترام کرے، بیوی خامد والے رشتے دا احترام کرے۔ اللہ اللہ جویں تین نعمتاں صاحب دے اندر بیان ہوئیاں، ایویں اللہ تعالی نے سورہ نبا دے اندر اپنیاں وڈیاں وڈیاں نعمتاں دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے علم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وخاجا وانزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا۔ اللہ فرماندے نے میرے بندے زمین تیرے واسطے فرش بنا دیتا، پہاڑاں نو میکھاں بنا کے لگا دیتا۔ اگے اللہ تعالیٰ فرماندے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا، فرمایا رات نیند واسطے بڑھا دیتی، دن کم واسطے بڑھا دیتا، آسمانہ تے سورج چمکا دیتا، کدی بل بھی نہیں لیا۔ فرمایا آسمانہ تو بارش نادل کی تھی، زمین دنوں اناج پیدا کر دیتا۔ فرمایا سات آسمان بغیر تھما تو کھڑے کر دیتے، وان سمن نے باغات وان سمن نے میوہ جات عطا کیتے، وڈیاں وڈیاں نعمتاں دا ذکر کر کے اللہ فرماندے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا، جویں زمین اللہ دی نعمت ہے، ایویں میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے، جویں پہاڑاں زمین تے اللہ دی نعمت نے، ایویں میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے، جویں سورج نعمت ہے، ایویں میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے، جویں رات نعمت رب تعالیٰ دی، ایویں میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے، جویں دن نعمت رب تعالیٰ دی، ایویں میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے، جویں بارش رب دی نعمت ہے، ایویں میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے، جویں پھل تے باغات تے میوہ جات بندے واسطے رب دیاں نعمتاں نے۔ اللہ دی قسم ہے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے۔ تے یاد رکھیا جے بندہ جدوں نعمت دی قدر کر دے، اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، فرمایا میری دتیاں ہوئیاں نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے تے میں ہور عطا کراں گا، اگر نہ شکریہ کرو گے تے میری پکڑ بڑی سخت ہے۔ یہ تے خامد بیوی والی نعمت دی نہ شکری کر رہی ہے، تے بیوی خامد والی نعمت دی نہ شکری کر رہی ہے۔ ایک کہندا ہے عورت پیر دی جتی پائی پائی نہ پائی، کی کہندا ہے عورت پیر دی ہائے، اللہ کہندے نے تیرے واسطے نعمت دے، تو کہنا عورت پیر دی جتی، یہ مطلب اس نعمت دی نہ قدری کر رہے ہیں۔ تے بیوی بھی کئی اڈیاں کاریاں آئیاں کہندیاں نے تیرے ورگے بڑے ویکھے نے ہیں، اے بھی اللہ دی دتی ہوئی نعمت دی نہ قدری کر رہی ہے۔ حضرات جتھے نعمتاں دی نہ قدری ہوئے اتھے محبت ہوندی، اتھے برکت ہوندی، اتھے رحمت ہوندی، اتھے سکون ہوندا نہیں ہوندا۔ اچھا پھر بڑی مزے دی گل ہے، اے جدوں برات لے کے جاندا ہے نا 100 براتی نال ہوندے نے، ہیں پیو دا کو 20-25 لاکھ روپیہ خرچہ کروا کے برات لے جا کے میرج حال وچ بیٹھ کے مولوی صاحب کہندے نے فلاں بنت فلاں تینوں قبول ہے، کہندا قبول ہے، کی کہندا کی کہندا جنہ جنہ کیتا قبول ہوتے بولو، تے جنہ نہیں کیتا اللہ کرے جلدی جلدی کو سبب لگ جائے، کی کہندا ہے قبول ہے۔ تے جدو گھر لے کے آندا کہندا قبول، جدو گھر لے آندا ہے ادو کہندا قبول، کہندا ہن چنگی نہیں لگدی۔ پہلے 100 بندہ نال جا کے ساریاں نو گواہ بنا کے ہیں دلہا بن کے ابے دا کو 40-50 لاکھ روپیہ خرچہ کرا کے لوگاں دے سامنے کہندا قبول ہے۔ تے جدوں ویاہ کے گھر لے گیا کہندا ہن مینوں قبول، یا تے ادو سوچنا سی نا، ادو قبول قبول کیتا سی ادو سوچنا سی، جے قبول کر لیا نا یہ تے پیرا دے۔ اور بیبیاں بھیڑاں سین کر لگیاں، میری بھیڑ 100 باری سوچنا چاہیے تے جدے نال تیرے ماں باپ نے تیرا رشتہ کر دیتا ہے نا، اپنے ماپیاں دے گھر دے اندر بھی اتار چڑھاؤ آ جاندا ہے۔
ਔਖੇ ਸੌਖੇ ਵੇਲੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਭਰਾਵਾਂ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਆ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਹ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਇਹਦੇ ਘਰ ਵਸਣਾ ਹੈ। ਉਦੋਂ ਅੱਬੇ ਨੇ 40-50 ਲੱਖ ਦਾ ਜਹੇਜ਼ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤਾ, ਬੜੇ ਚਾਵਾਂ ਨਾਲ ਤੇ ਬੜੇ ਚਾਵਾਂ ਨਾਲ ਵਿਆਹ ਹੋਇਆ। ਹੁਣ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਇਹਦੇ ਘਰ ਨਹੀਂ ਵਸਣਾ। हज़रात आइए दीन नू समझिए, दीन वाल ध्यान कीजिए। मियाँ बीवी का रिश्ता बड़ा तकद्दस वाला रिश्ता है, बड़ा एहतराम वाला रिश्ता है, जिन्हों बदनाम कर दिता गया। अल्लाह की कसम मैनू एक अल्लाह वाले याद आए, सुनिया जो इमाम तादा हुए अल्लाह दे नेक बंदे मुहद्दिस ने, इमाम ने बैठिया बैठिया ना बीवी नू कहन लगे लाड़िए तू भी जनती है ते मैं भी जनती हूँ। ये बीबी हस के कहन लगी बुजुर्गो तुहानू अज की होया? बैठिया बैठिया मैनू भी जनती कहते पे हो ते अपने आप नू भी जनती कहते पे हो। कहन लगे अल्लाह ने तेनू बड़ा खूबसूरत बनाया है, तू मेरी बड़ी फरमा बरदार है, खूबसूरत भी है खूबसीरत भी है, मेरी फरमा बरदार ते ताबेदार है। जो मैं तेनू वेना ना मैं कहना अल्लाह सोनिया तेरा शुक्र है मैनू एडी खूबसूरत ते नेक फरमा बरदार औरत दी है, मैं रब दा शुक्रिया अदा करना। ते कहंदा मेरा रंग काला जिहा नक्श भी उंजदे ने ते जदों तू मैनू वेनी होएगी ते कहंदी होएगी अल्लाह सोने जो दिता है सबर ही है, जो दिता है सबर ही है। ते साबर भी जनती ते शाकर भी, साबर भी जनती ते शाकर भी। जदों कबूल कबूल कर लिया ना इन्हां ते पहरा भी देना है अल्लाह, फिर घर सुकून भी बनेगा, घर रहमत भी बनेगा, घर मुहब्बत भी बनेगा, घर नेमत भी बनेगा। अल्लाह अकबर। गौर करना रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक ने सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने वल्लज़ीना यक़ूलूना रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुन वजअलना लिल मुत्तक़ीना इमामा। फरमाया मियाँ बीवी दे बारे अल्लाह ताला ने अपने कुरान पाक के अंदर फरमाया मेरे जड़े बंदे ने मेरे को दुआवां करते हैं अल्लाह सानू जड़ियां बीवियां अता करे, उन्हां दे अंदरों जड़ी औलाद अता करे। मालिका साडे अखां दी ठंडक बना देना अल्लाह। जिथे बीवी ने एक चाहिदी है, जिथे औलाद ने एक चाहिदी है, उत्थे साडा किरदार भी मुत्तकीन वाला बना देना। हुण ये आया मुबारका दसदी है मियाँ बीवी एक दूसरे दी अखां दी, एक दूसरे दी अखां दी। ये कहंदा मैं इहनूं वेना ते मेरा ब्लड प्रैशर चढ़ जाता है। क्यों जी इंजी है ना, कहंदा इहनूं वेख के मैनूं गुस्सा चढ़दा है। अल्लाह कहंदे ने मियाँ बीवी एक दूसरे दी अखां दी ठंडक ने। और नबी पाक दी हदीस है रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों पुछया गया सुनियो सब तो बेहतर औरत केड़ी है? नबी पाक फरमांदे ने सब तो बेहतर औरत ए वे कि ओदा खामद ओदे वाल वेखे ते खुश हो जाए, ओदा खामद ओदे वाल वेखे ते खुश। है कहंदा इनू वेख के मेरा ब्लड प्रेशर चढ़ जाता है। अल्लाह अकबर। दीन कहंदा है, नबी पाक दी हदीस कहंदी है कि सब तो बेहतर औरत होए जिन्हों वेख के ओदा खामद खुश हो जाए। ए पिछले तो पिछला जुमा जड़ा ना मैं ऐशा मस्जिद में पढ़ाया, जुमे के आखिर देना यो ही मौजू सी जड़ा मैं बयान कर रहा। एक भाई खड़े हो गए, उम्र होनी को 45-50 साल, तुसी वीडियो शायद देखी हो। कहने लगा जी तुसी जुमा बड़ा सोहना पढ़ा है, पर एक गल बीबियां नूं दसो कि असी शाम नूं जदों घर आना हुंदा ना इन्हां नूं कहो जरा को नहा नू लिया करो, कपड़े कुपड़े बदलिया करो। असी घर जदों आने आ ते इन्हां नूं वेहने इंज लगने आ, इंज लगदा है जिवें साडे घर दे अंदर कोई काम करन वाली मासी फिरदी हुंदी। यानी बंदे भी बड़े तपे हुए ने अपनियां जनानियां ते। और ये अंदर साडियां बीबियां भैणां दा भी कसूर है। बाजार जाना होए ते सारे जान दा मेकअप थप के बन सवर के बाजार के अंदर जांदियां ने ते खामद के सामने पेश होने वास्ते कदी मुंह भी नहीं धोता। हज़रात अल्लाह की कसमें बेहतरीन मेकअप ओ मेकअप है जिहड़ा अपने खामद वास्ते कीता जाए। और इत्थे मैं हदीस पढ़ना चाहांगा सही बुखारी दी, हज़रत सुबान बयान करते हैं। गौर करना रहमत कायनात जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے لما نزلت جدوں قرآن پاک دی آیت نازل ہوئی نا والذین یکنزون الذهب والفضہ اس آیت دا نزول ہویا نا تے نبی پاک سفر دے اندر نے ایک صحابی کہن لگے ہائے کاش سانو کو دنیا دے خزانے دا علم ہوندا اسیں او خزانہ جمع کر لیندے نبی پاک نے الصلوۃ والسلام نے اس موقع تے فرمایا دنیا دا سب تو بہترین خزانہ فرمایا افضلہ لسان ذاکر و قلب شاکر و زوجۃ مؤمنہ و تعینہ علی ایمانہ نبی پاک نے الصلوۃ والسلام فرماتے ہیں دنیا دا سب تو افضل خزانہ ذکر کرنے والی زبان افضل خزانہ ذکر کرنے والی زبان رکھو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ ساریاں زباناں وچوں ساریاں خزانیاں وچوں افضل خزانہ جدے کولے زبان اللہ دا ذکر کرن والی سبحان اللہ پڑھدا رہندے الحمدللہ پڑھدا رہندے لا الہ الا اللہ پڑھدا رہندے اللہ دا قرآن پڑھدا رہندے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ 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 ساریاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ پاڑیاں دی گل بناوندا اللہ اور پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں کیونکہ تھاں تھاں رزق پہنچاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اینا دنوں کسے دا کم بڑے تے کم بڑھا دے ذرا بولو ماڑیاں دی گل بناوندا اللہ جڑا کرائے دے مکانہ تے رہندا ذاتی مکان عطا کر دے ماڑیاں دی گل بناوندا اللہ میرے مالک جڑا بیمار بیٹھا شفا عطا کر دے ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ وضوغا دی صورت یارو دس دیئے وضوغا دی صورت یارو دس دیئے سب تو پہلا نات سناوندا اللہ سب تو پہلا نات سناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ نبی پاک فرماندے نے افضل زبان جڑی اللہ دا ذکر کرے تے ساریاں تو افضل خزانہ جڑا او دل جڑا اللہ دا شکر ادا کرے تے ساریاں تو افضل خزانہ بیوی گوئے مومنہ گوئے تے اپنے خامن دی دین دے معاملے دے اندر معاون ہوئے اللہ اللہ دین دا معاملہ ہے اپنے خامن دے نال کھڑی گوئے نماز دا معاملہ گوئے روزے دا معاملہ گوئے تلاوت دا معاملہ گوئے عبادت دا معاملہ گوئے مسجد دی تعمیر دا معاملہ گوئے مدرسے دے بچیاں تے خرچ کرم دا معاملہ گوئے یتیماں تے خرچ کرم دا معاملہ گوئے اپنے رشتہ داراں ورتن دا معاملہ گوئے اپنے خامن دی معاون بن جاندی ہے لیکن افسوس دی گل ہے آج مسلمانہ دے اندر دراڑاں پہ گیاں اے بیوی کہندی ہے تیرا میرے رشتہ داراں سلوک اچھا نہیں خامد کہندے تیرا میرے ماں باپ نال سلوک اچھا نہیں بڑی حیرانگی دی گل ہے بیٹی سکھی ہوئے نا بیٹی سکھی ہوئے تے جناب ماں لوکانوں دس دی پھر دیئے میرا دماد بڑا چنگا ہے میرا دماد بڑا چنگا ہے میرا دماد میری بیٹی تو بغیر پچھے بغیر قدم نہیں چکدا جویں میری بیٹی کہن دیئے اویں میرا دماد کر دے اگر اے ہو کام اے دا پتر کرے تے کہن دیئے میں تے جدوں دا منڈا ویایا رن مرید ہو گیا
اپنی بیٹی نو سکھ ملے تے کہندی ہے میرا دماد بہت چنگا ہے، تے جدوں کسے دی دھی نو اپنے گھر لے کے آئیے جے خاوند نو عزت دے رہے ہے تے کی کہندی ہے کی ہو گیا ہے، کی ہو گیا ہے، رن مرید، عورت عورت دی دشمن۔ میرے بھائی دین نو سمجھیے، اپنی مردی دا دین نہیں مننا۔ اے جس دھی نے اپنے باپ دے دہلیز دے اندر رہ کے 24-25 سال گزارے نے، آج تیرے گھر دے اندر آ گئی ہے، انہوں ایڈجسٹ ہون لگیاں کو سال 6 مہینے تے لگنے نے نا، انہیں آندیاں تے تیرے اشاریاں تے نہیں چلنا، انہوں کو تیرے گھر دا ماحول سمجھن لگیاں، تیری سوچ فکر سمجھن لگیاں، کچھ تے وقت لگے گا۔ اللہ اکبر، اللہ دی قسمیں پرسوں میں ایک جگہ تے بیٹھا سا، میں نے فون آیا، اللہ اکبر، اللہ میں نے ایک بھائی نے گل سنائی، ایک بندہ انہیں جناب شادی کیتی ہے، کوئی یتیم عورت خرید کے نا وہ دن نکاح کر لئے، تے گھر دے اندر کو 8-10 افراد نے، جدہ دل کر دے اس بہو نو مارنا شروع کر دیندہ ہے، کدی شورا مارن لگ جاندہ ہے، کدی ساس مارن لگ جاندی، کدی دیور مارن لگ جاندے نے، کدی نندا مارن لگ جاندیاں نے۔ اللہ اکبر، اللہ دی قسمیں، اے جڑا ظلم دا بازار گرم ہوندہ ہے نا، غریب تیاں نو دھیان نال ویایا کرو، اور اے سوچ کے ویایا کرو اسی جتے بیٹیاں دا رشتہ کر رہے ہیں، اے رشتہ کسی انسان نال کر رہے ہیں یا درندے نال کر رہے ہیں۔ ان دے بھی ظالم نے جڑا انہاں بہنا بیٹیاں دے جسماں نو سگریٹ دے نال جلان دے، ان دے بھی ظالم، اے تیاں نوانیاں اپنی باپ دی پگڑی دا خیال رکھ دیاں، اپنے پراواں دی غیرت دا خیال رکھ دیاں، ایک گلاں اپنے ماں پیاں نو نہیں دس دیاں کہ تے میرے ماں باپ پریشان نہ ہو جان، لیکن ظالموں ایک گل یاد رکھیا جے، اس ظلم دا بازار گرم کرن والے ہو، اس بیٹی نو مارن لگیاں، ادا باپ تے نہیں ویکھ رہا ہوندا، ادی ماں تے دے پرا تے نہیں ویکھ رہے ہوندے، لیکن اللہ تعالیٰ نے نکاح دے خطبے دے اندر جڑی دوسری آیت پڑھی جاندی ہے نا، اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ فرماندے نے تسی جو بھی کر دے جے اللہ تواڈی آپ نگرانی کر رہے ہیں۔ میاں بیوی دے رشتے دے معاملے دے اندر اللہ نے ایڈا محتاط رکھے ہیں، فرمایا دھیان نہ رہنا ہے رشتیاں دے معاملے دے اندر۔ اللہ اکبر، اللہ آگے معاملات بگڑ گئے، ساڈا ماحول خراب ہو گیا، گھر جہنم بن گئے، وہ دی وجہ ہے رشتیاں دے تقدس نو پمال کر دیتا گیا۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام دے صحابہ نے اپنی زندگیاں قرآن و سنت دے مطابق گزار کے کائنات دے رب نے انیاں برکتاں عطا کیتیاں نے، انیاں خیراں عطا کیتیاں نے، میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی بڑے نے، سکون بھی بڑے نے، رحمت بھی بڑے نے، نعمت بھی بڑے نے، اکھاں دی ٹھنڈک بھی بڑے نے۔ صحیح مسلم دی روایت نبی پاک نے سلام دی صحابیہ سیدہ فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ کو بیان کر دیا نے، میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، بولو ذرا درود پاک پڑھو، جناب محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان دو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان دو پڑھ کے درود جڑی منگی میں دعائے، انج لگا نیڑے ہو کے سن لی خدائے، انج لگا نیڑے ہو کے سن لی خدائے، پڑھے آپ درود تے پڑھے آپ درود تے بلاواں نے ٹلیاں، پڑھے آپ درود تے بلاواں نے ٹلیاں، جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان تو پچھے کیڑا رہ گیا جواب تے سوالے،
روزے وچ ویکھو اج کیڑا کیڑا نالے روزے وچ ویکھو اج کیڑا کیڑا نالے صدیق تے فاروق ویکھو کتھے تھاواں ملیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جگان تو میں جگانا چاہنا تے ایک واقعہ سنا کے گل ختم کرنا چاہنا سونے دی صفتوں سنا کر دے پیاں اچھی سستی لا کے ذرا سونے دی صفتوں سنا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں فرض مغابت ادا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں فرض مغابت ادا کر دے پیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھان دی دعا کر دے پیاں اپنے دکھان دی دعا کر دے پیاں فرض مغابت ادا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں محبت دا جملہ پیار دے نال سماعت فرمانا تڑپ جانا اللہ اللہ خبیبہ کیا سی سولی تے چڑھ کے بلالا کیا سی آگی اتے سڑ کے خبیبہ کیا سی سولی تے چڑھ کے بلالا کیا سی کوئلیاں تے سڑ کے جو کیتے نے وعدے وفا کر دے پیاں جو کیتے نے وعدے وفا کر دے پیاں فرض مغابت ادا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں نبی پاک علیہ السلام دی صحابیہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہا کا بیان کر دیا نے رحمت کائنات علیہ السلام دی خدمت اندر میں حاضر رہی میں عرضاں کیتیاں محبوب جی میرے خامد نے مینوں طلاق دے دیتی ہے عدت گزر گئی ہے دو تواڈے صحابیاں نے میرے وال نکاح دا پیغام بھیجی ہے مینوں مشورہ دیو تواڈے انہاں دوواں صحابیاں وچوں کدے نال نکاح کرنا چاہیے میرے پیغمبر فرماندے نے فاطمہ میں تینوں مشورہ دینا وا انہاں دوواں نال نکاح نہ کر بلکہ اسامہ بن زید نال نکاح کر لے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت زید بن حارثہ دے بیٹے نے تے حضرت زید غلامی چو آزاد ہونے والے فاطمہ کہن لگیاں سنیو میرا دل نہیں مندا میں غلام دے بیٹے نال نکاح کراں میرے پیغمبر فرماندے نے فاطمہ محمد دی مان لے صلی اللہ علیہ وسلم اللہ تے دے رسول دی اطاعت دے اندر خیر سیدہ فاطمہ فرما دیا نے میرا دل نہیں سی مندا میرا من نہیں سی مندا کہ میں حضرت اسامہ نال نکاح کراں لیکن میں نبی پاک دی منی ہے اپنے من دی نہیں منی میں اپنے من دی نہیں منی بلکہ آمینہ دے چان دی منی ہے فرما دیا نے میں سونے دا کہنا من کے رحمت کائنات علیہ السلام دا حکم من کے حضرت اسامہ نال نکاح کر لیا پھر اللہ تعالی نے نبی پاک دی صحابیہ فرما دیا نے پھر اللہ تعالی نے ایڈیاں برکتاں عطا کیتیاں فجعل اللہ فیہ خیرن کثیرا نبی پاک دی صحابیہ کہندیاں نے اللہ نے اسے نکاح دی برکت دی وجہ کر کے میں نو خیر کثیر عطا کر دیتی اتنی کو خیر عطا کی تھی کہ مدینے دیاں عورتاں میری قسمت تے رشک کریا کر دیاں سن ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری عاصم نذیر محمدی صاحب تشریف لائے نے میرے بھائی آئیے میں 6 چیزاں تواڈے سامنے بیان کیتیاں نے میاں بیوی ایک دوسرے واسطے سکون بھی نے میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے میاں بیوی ایک دوسرے واسطے رحمت بھی نے میاں بیوی ایک دوسرے واسطے نعمت بھی نے میاں بیوی ایک دوسرے واسطے اکھاں دی ٹھنڈک بھی نے
اور میاں بیوی ایک دوسرے واسطے خیر بھی نے، اللہ اکبر، لیکن کدوں جدوں میاں بیوی دا کردار کتاب و سنت دے مطابق ہوئے گا، خامد اپنی بیوی دے حقوق ادا کرے، بیوی اپنے خامد دے حق ادا کرے۔ اور پھر آخری بات کراں تے گل ختم کراں، میاں بیوی دے آپس دے اندر اختلاف ہو جانا بڑی گل بولو بڑی گل نہیں۔ اللہ اکبر، میں نو دسو نبی پاک دیاں بیٹیاں نالو ود کے کوئی تربیت یافتہ بیٹیاں ہیں؟ کوئی بیٹی نبی پاک دیاں بیٹیاں تو ود کے تربیت یافتہ کوئی نہیں۔ آئیے نبی پاک دی بیٹی دے گھر دا بخاری پاک دا ایک واقعہ سناواں پھر گل مکاواں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی بیان کر دینے، ایک دن نبی پاک نے السلام دوپہر دے وقت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گئے نے، نبی پاک نے قدم رکھیا، رحمت کائنات نے السلام نے ویکھیا حضرت علی نظر نہ آئے رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک نے السلام فرماندے نے بیٹی علی کتھے نے؟ ابا جی میری تے علی دی کسے معاملے دے اندر لڑائی ہو گئی ہے، علی پاک دی تے حضرت فاطمہ دی آپس دے اندر کی ہو گیا؟ جھگڑا ہو گیا۔ یہ مطلب ہے میاں بیوی دا لڑ پینا کو وڈی گل ہے؟ علی پاک جنتی نواب ہیں جنہ دے دلان دے بارے اللہ فرما دے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اور جنہ دے ایمان دے بارے اللہ فرما دے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ اکبر، ایتھے مسلمان بیٹیاں واسطے بھی بڑا بڑا سبق ہے، مسلمان بھائیاں واسطے بڑا بڑا سبق ہے۔ نبی پاک دی بیٹی او بیٹی ہے جدے بارے نبوت والی زبان نے فرمایا بِأَنَّ فَاطِمَةَ سَجِّدَةُ نِسَاءِ اہلِ الجنہ، میری بیٹی جنتی عورتاں دی سردار ہے۔ لیکن صدقے جاواں نبی پاک دی بیٹی دی تے حضرت علی دی آپس دے اندر کوئی لڑائی جھگڑا، آپس دے اندر کوئی معاملہ بڑھیا، اللہ اکبر، تے نبی پاک نو عرضاں کر دیا نے بابا جی علی گھر چھڑ کے چلے گئے نے، انہاں اج دوپہر دا آرام گھر کیتا نہیں کیتا۔ پہلا سبق سکھیا جے، حضرت علی تے حضرت فاطمہ دی لڑائی ہوئی، حضرت علی نے حضرت فاطمہ نو گھروں نکالیا، آپ چلے گئے نے، سیدہ فاطمہ نو گھروں کڈیا۔ یہ تے چھوٹی چھوٹی گل تو کہندا میرے گھروں نکل جا، کتھے جائے؟ باپ نے تے 20-25 سال سنبھال کے پال کے لا الہ الا اللہ دے نام تے تیرے نال ٹور دیتی ہے۔ باپ ٹور لگیا کہندا تی یہ تیرا اوہی گھر ہے تے اے گل گل تے کہے نکل جا میرے گھروں، کتھے جاوے؟ کوئی 10 جڑے گھر وچ جائے۔ اللہ اکبر، علی پاک آپ گھروں چلے گئے نے، سیدہ فاطمہ نو گھروں نکالیا نہیں نکالیا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، بس کرا میں نے لگتا تسی نظرہ پھیر گئے ہو، حدیث مکمل کرنا یا بس کرا؟ درود پاک پڑھو پھر۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، چلو لگ دے تے تواڈی فرمائش بھی پوری کر دیاں۔ سب نام پیارے لگ دینے، کو سبحان اللہ، اچھی کو سبحان اللہ۔ آصف نظیر محمدی صاحب تو ویندے بہنے تواڈی طبیعت ویکھ کے انہاں تقریر کر رہی، ایک باری سستی لا کے سجا چوکے کو سبحان اللہ، دو میں چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ۔ سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا، سب نام پیارے لگ دینے۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی
کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دے اور سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے دشمن وی راتی چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دن صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نہ لوڑائیں او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم جی جان جی دے نہ لوڑائیں او دا نام محمد سونا ہے انج رکھے یارا بیلی نہ چڑ کے پیا کمب دا براق ویتا سن کے او نور گبھلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے تے کی بیگیس بیکاری دیو شاناتے انہوں سدے یا رب اسماناتے جڑا فلک دبڑیاں پرونائیں او دا نام محمد صلی اللہ علیہ وسلم او دا نام محمد سونا ہے نبی پاک علیہ السلام دی بیٹی کہندی ہے بابا جی علی دی تے میری لڑائی ہوگی علی نے اج دوپہر دا آرام گھر دے اندر نہیں کیتا میرے پیغمبر فرماندے نے جا میرے صحابی میرے علی دا پتہ کر کے آؤ نبی پاک دے صحابی گئے نے آ کے کہندے نے سونیو علی تے مسجد دے اندر لیٹے نے نبی پاک آپ اٹھے جا کے اپنے پیارے علی نو مسجد نے اٹھایا حضرت علی لیٹے ہوئے سی انہاں دے جسم تے مٹی لگی ہے نبی پاک اپنے ہتھاں نال حضرت علی دے جسم تو مٹی صاف کر رہے تے فرما رہے نے کم یا ابت تراب کم یا ابت تراب حضرت علی نو نبی پاک نے اٹھایا گھر لے کے آئے تے امت نو دسیا میاں بیوی دا آپس دے اندر جھگڑا ہو جانا وڈی گل اور دوسری روایت ہے جڑی میں پڑھی بخاری دی ابو داؤد دی روایت ہے ایک دن نا صحابی کہنے نبی کا پاک جلدی جلدی حضرت علی دے گھر دے اندر گئے تے آپ پریشانی ویسی تے جدوں آپ تھوڑی دیر تو بعد باہر نکلے نا تے میرے پیغمبر دا چہرہ کھلیا ہویا آپ مسکراندے آ رہے سن صحابہ کہنے نے سونے ہو بڑے مسکراندے آ رہے ہو گل کیے نبی پاک فرماندے نے میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہے دنیا دے بہترین جوڑے دی صلح کرا کے آ رہے ہیں جے کو میاں بیوی دا اختلاف ہو جائے نا تے تیسرے بندے نو شیطانگی دا کردار نہیں ادا کرنا چاہیے میاں بیوی نو جوڑنا چاہیے اور یاد رکھیے شیطان جدوں اپنے چیلے بھیج دا ہے نا تے انہاں دی ڈیوٹی لاندا ہے کہ بھراواں نو لڑا کے آنا ہے بھیناں نو آپس دے اندر لڑا کے آنا ہے سجنا نو دوستاں نو اپنے آپس دے اندر لڑا کے آنا ہے یعنی یہ نہ چیلیاں دا کم ہوندا ہے مسلماناں دے اندر آپس دے اندر اختلاف پیدا کرنا لڑائی کرنا یہ اپنا اپنا کردار ادا کر دینے تے اے بھی نال ڈیوٹی لا کے بھیجدا ہے کہ میاں بیوی دا بھی آپس دے اندر اختلاف کر کے آنا ہے تے جدوں یہ سارے جاندے نے کوئی جا کے کہندا ہے اج میں بھرا لڑا کے آیا اے انہاں نو لاگے بٹھا لیندا ہے کوئی کہندا ہے میں اج بھیڑاں لڑا کے آیا کوئی کہندا ہے اج میں جماعتی نمازی لڑا کے آیا کوئی جا کے کہندا ہے مولوی تے امام لڑا کے خطیب تے سامعین امام تے مقتدی لڑا کے آیا تے ایک کہندا ہے میں اج میاں بیوی لڑا کے آیا اونوں کوڑ سد کے تھاپی دیندا ہے کہندا ہے انہاں تے کچھ نہیں کیتا اصل کام تے تو کر کے آیا شیطان اپنے اس چیلے تے سب تو زیادہ راضی ہوندا ہے جڑا چیلا میاں بیوی نو آپس دے اندر لڑاندا ہے تے جڑا شیطان چیلا لڑائے تے او ایڈا بھیڑا ہے او ایڈا گندا ہے تے شیطان ہو کے ایڈی وڈی گندی حرکت کردا ہے تے انسان ہو کے میاں بیوی نو لڑاوے بندہ ہو کے میاں بیوی نو لڑاوے ہے ایک گل چنگی نہیں اللہ تعالیٰ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے ایویں 6-7 مثالاں سنائیاں نے یہ لمبا سارا موضوع ہے میاں بیوی تے دکھ آئے تے میاں بیوی دا کی کردار ہونا چاہیے بیوی بیمار ہوئے خامن دا کی کردار ہونا چاہیے خامد بیمار ہوئے
بیوی دا کی کردار ہونا چاہیے. اللہ دی قسم بڑا طویل موضوع ہے, میں جنی دیر ورزی بیان کیتی جاواں نہ مکن والا, پر ساڈے مہمان آ گئے نے تے میرے خیال میں ہو بھی کوئی 1.5 گھنٹہ گیا ہے. اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.